الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نہ درود شریف پڑھیے۔ الصلاۃ والسلام الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک وصحابک یا خاتم النبیین یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمكن الصلاة كما كان حقه بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر فیما لینیک ان قلت اکف فہمتا وما کنت لتستفق یہمیم۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کی سارا پیر کامل کاملارا رہنما، یہ سب تمہارا کرم ہے آقا کہ باتیں اب تک بنی ہوئی ہے، ورنہ مجھ میں تو ایسا کمال نہیں۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ایک بار اور محبت نہ درود پڑھیے۔ الصلاۃ وعلی آلک وصحبک یا محمد رسول اللہ۔ اللہ جل شانہ ہوا من والہدی حمد و ثنا کے بعد درود نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین اکرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دا جمعۃ المبارک دا مختصر ترین موضوع اور مختصر وقت دے اندر جمعۃ المبارک دی حاضری جس دے اندر میں اور آپ احباب حاضر ہاں، اس مالک دی ذات دا لکھاں کروڑاں دفعہ شکر ہے کہ جس نے ساری زندگی دے اندر پاک دن لکھیا اور سانو اس نو ادا کرن دی توفیق عطا فرمائی۔ بالکل مختصر جہا موضوع ہے اج دا، حضور دے عشق دے پیار دے محبت دے متعلق ایک دو بس بات گوش گزار کرنی ہے۔ وقت دی پابندی کردیا ہویا جلدی دے نال احباب مسجد دی طرف رخ فرما لین، آج انشاءاللہ جمعہ جلدی ختم ہو جانا ہے۔ اللہ کریم قرآن پاک دے اندر ارشاد فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اے میرا محبوب تساں اعلان فرماؤ اپنے انہاں غلاماں دے اندر، کی اعلان کرنا ہے؟ ان کنتم تحبون اللہ، تواڈے وچوں کیڑا بندہ ہے جیڑا اے چاہندا ہے کہ اللہ ساڈے نال پیار کرے؟ اللہ کی کرے؟ بولے آج ذرا، اللہ کی ساڈے نال پیار کرے؟ کیڑا بندہ جیڑا اے چاہندا ہے کہ اللہ ساڈے نال پیار کرے؟ کوئی ایسا انسان نہیں کہ جیڑا نہیں چاہندا کہ رب ساڈے نال پیار نہ کرے۔ ایمان والا ہونا چاہیے، مسلمان ہونا چاہیے، وہ یہ چاہتا ہے کہ اللہ میرے نال پیار کرے۔ اللہ فرماندے نے محبوبہ اعلان فرما دیو جیڑے جیڑے چاہتے نے رب ساڈے نال پیار کرے، فاتبعونی یحببکم اللہ،
فرمایا او بندہ میرے محبوب دی اتباع کرے، جڑا جڑا چاہتا رب ساڈے نال پیار کرے، کی کرے؟ میرے محبوب دی اتباع کرے، میرے محبوب دی پیروی کرے۔ فرمایا جڑا بندہ میرے محبوب دی پیروی کرے گا اس نو ایس جہان وچ بھی سکون ملے گا، اگلے جہان وچ بھی سکون عطا فرماواں گا۔ اے محبت دا صلہ کی ملدا ہے؟ اگر انسان اللہ دے نبی دے نال محبت کردے نے تے او بھی عظمت پا جاندے نے۔ انسان تے دور رہ گئے، ایتھے تے جڑے جانوراں دا پیار نبی دے نال ہو جاوے انہاں دی قیمت ود جاندی ہے۔ پھر جانور بھی دور رہ گئے، ایتھے تے جس حیوان دا پیار نبی دے نال ہو جاوے اللہ او دی قیمت ودا چھڑدا ہے۔ جانور، حیوان، چرندے پرندے ایک سائیڈ تے، ایتھے تے ایک کھجور دے تنے دی محبت نال جڑ جاوے تے اللہ او دا رتبہ ودا چھڑدا ہے۔ اج بھی او کھجور دا تنا مسجد نبی پاک دے اندر جس زمین دے ٹکڑے دے متعلق لاجپال پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ذیشان ہے، میرے روزے تو لے کے میرے گھر تک، میرے منبر تو لے کے میرے گھر تک جنی جگہ ہے، فرمایا ریاض الجنہ ہے، اج بھی اتھے ستون حنانہ دفن ہے۔ جیڑا نبی نال پیار پا لوے وہ دنیا وچ بھی کامیاب ہے تے وہ آخرت وچ بھی۔ یہ ستون حنانہ کی سی؟ ایک کھجور دا ایک تنا سی، خشک ایک تنا سی جس نو ستون حنانہ آکھیا جاندا۔ یہ نال سرکار ٹیک لا کے نا تو خطبہ ارشاد فرمایا کردے سن۔ ایک دن ایک مائی آن کر کر دیئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونیا کملی والیا، سونیا محبوبہ، میرا دل کردا ہے کہ میرا پتر تواڈے واسطے ایک سونا جہا ممبر بنائے تے تسی اس ممبر تے بیٹھ کے تے لوکاں نال گلاں کرو۔ سرکار فرمایا اماں جویں تینوں بہتر لگدا ہے، اپنے پتر نو جا کے کہا پترا سونا جہا ایک ممبر بنا تے مدینے والے دے خدمت دے اندر پیش کر کے آ۔ تے لاجپال نبی جدوں بھی خطبہ ارشاد فرمایا کرن گے اس ممبر تے بیٹھ کے پھر خطبہ پڑھایا کرن گے۔ حضرات توجہ فرمانی، منظر کیسا؟ ادھروں مائی نے جناب کہہ دیتا حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس۔ اگلا جمعہ آیا، کچھ دنہ تو بعد وہ ممبر مسجد نبوی چ آ گیا، نبی دی ذات صلی اللہ علیہ وآلہ وسلم چل دے ہوئے نے، دیمے دیمے قدمہ دے نال سرکار چل دے ہوئے ممبر شریف تے جلوہ فرما ہوئے نے۔ رون دیاں آوازاں آ رہیاں نے مگر رون والا نظر نہیں آ رہا۔ صحابہ فرماندے نے اسی ویکھنے پیاں ہچکیاں بن کے رو رہا وے، بڑی درد دے نال رون والا روندا پیا وے مگر رون والا نظر نہیں آ رہا۔ اسی عرض کرنیاں سونیاں رون دی آواز آ رہی ہے، رون والا نظر نہیں آ رہا۔ آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا ممبر چھڑیا، سرکار چل دے ہوئے سدھا ستون حنانہ دے کول آ گئے نے۔ آن کے ستون حنانہ نو سینے دے نال لا کے فرمایا او ستون حنانہ کیوں پیارو نہ ہے؟ عرض کردہ سونیاں مدینے والیا ودوہا دے چرے والیا، حامیم دے کنڈلاں والیا، سونیا محبوبہ رونا اس وجہ تو اگے اے جسم میرے نال لگدا سی، آج جسم میرے نالو جدا ہو گیا وے، کملی والیا میرے کلو تیری جدائی برداشت نہیں ہو رہی۔ میں کیا جی ویکھو کڈی محبت پیا کردا وے، جناب ایک درخت ہو کے سرکار دے نال پیار پیا کردا ہے، سرکار نے جناب سینے دے نال لایا، ید اللہ والا ہاتھ پیر کے فرمایا او ستون حنانہ دس کی چاہنا ہے؟ عرض کر دے سونیاں میں
تیرا ساتھ چاہنا وا. سرکار فرمایا پھر اسی تینوں ریاض الجنہ دے اندر دفن کران گے. ایس جہان وچ بھی ساڈے نال اگلے جہان وچ بھی ساڈے نال ہوے گا. جدوں یاد سونے دی آئی تے لکڑاں رو پیاں. جدوں یاد سونے دی آئی تے لکڑاں رو پیاں. جدوں یاد سونے دی آئی تے لکڑاں رو پیاں. چلی جاوے نا میرے کولوں اے جدائی. اوے چلی جاوے نا میرے کولوں اے جدائی تے لکڑاں رو پیاں. چلی جاوے نا میرے کولوں اے جدائی تے لکڑاں رو پیاں. اے عشق اولا اے دے کم بھی اولے. جدے لڑ لگ جاوے ککھ چھڑدا نہیں پلے. جدوں یاد محبت نہ پڑھ لو. جدوں یاد سونے دی آئی تے لکڑاں. اوتھے ستون ہنانا اگر عشق نبی دے اندر روے سونا ضائع نہیں ہون دیندا. کملی والا دنیا وچ بھی جنت عطا فرما دیندی ہے آخرت وچ بھی جنت چوٹھے گا. جدوں یاد سونے دی آئی تے لکڑاں رو پیاں. چلی جاوے نا میرے کولوں اے جدائی. چلی جاوے نا میرے کولوں اے جدائی تے لکڑاں رو. اے تے جناب درخت ہے. آؤ ذرا انسانہ دا مشاہدہ بھی کر لئیے. ایک دفعہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے غلامہ دے اندر جلوہ فرمانے. حضرات محترم سرکار اپنے صحابہ دے اندر بیٹھے ہوئے نے. ایک یہودیاں دا نوجوان لڑکا جناب اپنیاں بکریاں چارن واسطے جا رہا وے. رستے دے اندر ویکھیا بڑے جے لوگ جمانے. انہیں جناب پوچھیا ایتھے لوگاں دا بھیڑ کیوں ہے, لوگاں دا جمع خفیر کس وجہ تو ہے, اتنی زیادہ شدت نال لوگ کیوں جمانے. کسے دسن والے نے دسیا ایتھے مسلمانہ دا نبی رہندا ہے, ایتھے اللہ دا آخری نبی ہے. اے سارے او دا دیدار کرن واسطے آئے نے. سارے ودوہا دا مکھڑا پہ تک دینے. آمین سونیاں ولے زلفاں دا نظارہ کر دینے. یاسین دے سونے چہرے والے دا سہرے والے دا نظارہ پہ کر دینے. اے نوجوان لڑکا اگے ودیا وے, اگے ود کے ویکھیا وے, بڑا ہی سونا چہرہ نظر آیا وے, بڑا ہی سونا چہرہ نظر آیا وے, بڑا حسین و جمیل چہرہ نظر آیا وے. اللہ اکبر کبیرہ توبہ توبہ حسن ماہی دا تے جدی چال نہ چلی جاوے تو اجے میرا اوہ محبوب نہیں ڈیٹھا جنوں ویکھ کے چن شرماوے. ادھی راتی دن چڑھ جاوے جیو رخ نقاب ہٹاوے. بجلی ڈر دی کڑک نہ مارے متا بے ادبی ہو جاوے. جے او نکلے سیر چمن دی سارا گلشن شیش نواوے. جے
سونا ہاتھ پھلاں وچ پاوے ہاتھ پھلاں تو ود ود جاوے نین نشیلے مست رسیلے سونا کجل وچ سہاوے اکھی اگڑے تے انج پیا جا پہ جی میں خانہ کھل جاوے اوے کیڑا یہ تھے او گن گن دسے ایتھے گنتی بھی بل جاوے علم خدا نے نہ دیتا جڑا عقلاں وچ نہ آوے عقل خدا نے نہیں دیتی جڑی علماں وچ نہ سماوے توبہ توبہ اوے حسن ماہی دا جدی چال نہ چلی جاوے آزم یہ وہ سونا ماہی وہ سانو جگ تے نظر نہ آوے آزم ایڈا وہ سونا ماہی سانو جگ تے نظر نہ آوے حضرات اس نوجوان نے جدوں مدوحا دا مکڑا تکیا ہے واللیل دیا زلفاں دا نظارہ کیتا ہے اس نوجوان نے جدوں حامیم دے سونے کنڈلاں دا نظارہ کیتا ہے حامیم دیا سونیاں واللیل زلفاں بھی تکیاں مدوحا دا مکڑا بھی تکیا ہے بازاق دے نینا نو بھی تکیا ہے ید اللہ دے گورے گورے ہتھاں نو تکیا ہے دل جان فدا کر دیتی سونے دے نال پیار دے محبت دل وچ آ گیا سرکار دا عشق دل وچ آ گیا ہے جناب رات پیندی ہے تے لیٹ جاندا ہے رات نو اپنی چار پئی تے لیٹ کے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی یاد دے اندر گزاردا پیا وے رات نو سرکار دیاں گلاں یاد کردا پیا ہے اگلا دیہاڑ ہوندا ہے تے آن کے راواں وچ کھلو جاندا ہے جتوں دی ماہی لنگے گا او ماہی دیاں راواں یج تکنیاں نے میں اپنے سونے دا دیدار پانا ہے حضرات عشق کردہ کردہ اے عشق عشق دے متعلق بابا بلے شاہ سرکار بھی فرمایا نا آپ فرماندے نے جناب محترم اگ تے عشق نے دو میں برابر تے عشق دا سیک ودیرا اگ دا دارو پانی بنے تے دسو عشق دا دارو کیڑا مختصر گل کر لگا حضرات توجہ فرمانی ہے اے نوجوان دن ہوندا ہے تے سرکار دا مکھڑا تکدا ہے رات پہ جاندی ہے لوگ سو جاندے نے مگر اے رات نو آسمان وال نظراں کر کے اپنے یار دی یاد وچ رات گزاردا وے دن بھی یار دی یاد وچ رات بھی یار دی یاد وچ حضرات انہیں دن تے رات یار دے عشق وچ گزاردا پیا عشق لگا سی اے کھیڈاں کھیڈ دینو اے کھیڈا کھیڈ دیاں
کھیڈ دیاں پل گئیاں میڈی کیتی سی ادھر خلیل والی زلفاں کھل گئیاں تے کجلا پایا سیا ردے ویکھنے لئی اکھاں ڈل گئیاں علی حیدر راجے کتے یار ملے اوے میں رل گئیاں سارے پیار نہ بولا سبحان اللہ پھر کرے بولا سبحان اللہ حضرات محترم جناب نو دن تے رات سرکار دی یاد وچ گزاردا پیا ہے ادھروں سرکار نماز واسطے آ رہے ہیں اے نوجوان لڑکا رستے دے اندر کھڑا ہے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس نماز پڑھائی اپنے صحابہ وال رخ انور کیتا اے نوجوان آن کے مسجد نبوی دے دروازے وچ کھڑا ہو گیا غیر مسلم سینہ اندر نہ آ سکدا دروازے وچ کھڑا ہو کے سرکار دا چہرہ پیا تکدا ہے ادھروں سرکار نے ویکھیا اپنی نظراں جھکا لیاں نے حضرات اگلا دے آڑ ہویا تے پھر آن کے کھلو گیا پھر آن کے سرکار دا چہرہ پیا تکدا ہے سرکار نے ویکھیا تے نظراں جھکا لیاں حضرات اگے عشق تے اپنی طرفوں بڑا جیا سی ہن عشق پامبڑ دے اندر جناب مچ گئے عشق جیڑا پامبڑاں دی طرح اندر مچدا پیا وے اگے تے یار تکدا نہیں ہن یار ویکھدا ضرور ہے پر اکھاں دے نال اشارہ کوئی نہیں ہو رہا جدن تیسرا دیہاڑ ہویا تیسرے دن نوجوان آ گیا ہے آن کے دروازے وچ کھڑا ہو کے سرکار دا رخ انور پیا تکدا ہے سرکار نے جناب جدو ادھر ویکھیا ہے سرکار مسکرا پینے ایدے عشق نو معراج ہو گئی حضرات اگے تے یار جاندا کوئی نہیں سی مگر ہون یار نے قبول کر لیا وے نیندرہ تی اگے اٹھ گیاں سن ہون نیندر کتھوں آوے دن بھی یار دی یاد وچ گزر داوے رات بھی یار دی یاد وچ گزر دی پئیے اللہ اکبر کبیرہ زندگی دا سفر گزر دیاں اے نوجوان عشق دی تاپ نہ لے سکیا بیمار ہو گیا مرگے بستر تے آ گیا باپ نے بڑے بڑے حکیمہ تے طبیبہ نو بلایا بڑے بڑے جناب حکیم تے طبیب آن کے نبضاں پڑھ کے ویکھ دے پینے پر کسے نو بیماری سمجھ وچ نہیں آ رہی اللہ اکبر کبیرہ حال زار وچ یاندا ہوئے گا یار طبیبو دور ہٹ جاؤ نبض میری نو ہاتھ نہ لاو مکھ یار داوے ساڈیاں دوائیاں مکھ یار داوے ساڈیاں دوائیاں مکھ یار داوے پڑھ لو سارے مکھ یار داوے جدا جدا دل کردہ حضور دے دیدار کرنو مکھ یار دا مکھ یار داوے ساڈیاں دوائیاں مدینے دیاں ہون گلیاں مکھ یار دا دیاں ہون محبت نہ پڑھو مکھ یار داوے مدینے دیاں ہون گلیاں کاسا پھڑ کے کراں میں گدائیاں کاسا پھڑ کے کراں میں گدائیاں مدینے دیاں جی کر دے مدینے دے یا سایاں مدینے دیاں اے نوجوان جناب دنے بھی روندہ ہے تے رات بھی روندہ ہے
مرگے بستر تے آ گیا باپ نے بڑے بڑے حکیماں تے طبیباں نوں بلایا ہوئے بیماری کسی نوں سمجھ وچ نہیں آ رہی ایک دن رات نوں باپ اپنے پتر دے کول بیٹھ گیا ہے تے جناب ہاتھ انج پھڑ لیا تے ہاتھ پھڑ کے باپ اپنے پتر نوں بول کے عرض کر رہا ہے اے میرے سونیا بچیا اے میرے سونیا لالا اج تک تو میرے کولوں کسی چیز دا سوال نہیں کیتا پتہ نہیں کیڑی بیماری لگ گئی ہے جڑی اندروں اندر تینوں کھاندی جا رہی ہے دس جے کوئی آخری خواہش ہے میں تیری پوری کر دواں بچہ بول کے عرض کردا ہے اے بابا جان میری خواہش تے بڑی وڈی ہے مگر تساں پورا نہیں کر سکنا اللہ اکبر کبیرہ باپ سی نا تے باپ دا دل بھی بڑا نرم تے حضرات باپ بول کے جناب اکھاں میں چنجو لے کے اے آندا ہے او بچیا ایک واری اپنے بتیاں دنداں دے اندروں سوال تے کر جے پورا نہ کراں تاں گل کری عرض کردا ہے ابا جی مینوں مسلماناں دے نبی دے نال پیار ہو گیا ہے مسلمانہ دے نبی نال پیار ہو گیا ہے ابا جی میں سرکار نو تکنا چاہنا وا بڑے دنہ تو سرکار نظر نہیں آئے بڑے دنہ تو سرکار نظر نہیں آئے میں سرکار نو ویکھنا چاہنا وا او رخ ویکھنا چاہنا وا او سونی صورت ویکھنا چاہنا وا جدیاں قسماں رب نے قرآن وچ چکیاں نے باپ آندا ہے پتر جاننا ہی نہ سی غیر مسلم او جناب ساڈے گھر وچ کیویں آوے گا اسی تے جناب او دا کلمہ نہ پڑھیا اسی تے اونوں مندے نہیں ہاں وہ ساڑھے گھر وچ کیویں آئے گا بچہ بول کے آکھدا ہے ابا جی تساں پھر انہاں دے متعلق جانے ہی کچھ نہیں میں سنیا ہے جیڑا سونے نو بلاندا ہے سونا اودے ہی ویڑے ہوندا ہے جیڑا سونے نو بلاندا ہے سونا اودے ہی ویڑے ہوندا ہے ابا جی پیغام لے کے جانا تہاڈا کام ہے میں پہلا کیا سی تساں میری گل نو پورا نہیں کر سکنا باپ سی نا دل نرم سی آکھیا بچیا پریشان نہ ہو میں ضرور اللہ دے نبی دی بارگاہ چ حاضر ہوواں گا حضور دی بارگاہ دے اندر حاضر خدمت ہوندے نے حاضر خدمت ہو کے عرض کردے نے اے سونیا مدینے والیا میرا پتر تواڈے نال بڑی محبت کردا ہے میرا پتر تواڈے نال بڑا پیار کردا ہے میرا پتر تواڈے نال بڑا عشق کردا ہے کملی والیا آخری ساواں تے میرا پتر پہنچ گیا ہے جے اگر تسی اپنے چند قدم میرے گھر دے اندر لے کے آ جاؤ اگر پیارے قدم میرے گئے ویڑے پا دے وہ میرے پتر دی آخری تمنا بھی پوری ہو جاوے گی میرے پتر نو تواڈا دیدار ہو جاوے گا سرکار نے فرمایا صحابہ تیار ہو جاؤ اسی اپنے یار دا دیدار کرن واسطے جاواں گے ادھروں ملک الموت بھی آ رہا وے ادھروں سرکار بھی نکل پئے نے ادھروں جناب اس نوجوان دیاں اکھاں آسماناں وال نے تے آسمان وال ویکھ ویکھ کے تک کہ یہی کہہ رہا ہے ذرا ٹھہر جا قضا پیار نہ بولو ذرا سبحان اللہ اے قضا ذرا ٹھہر جا اے قضا ذرا ٹھہر جا میں سونے نو ایک وار ویکھنا ادھروں ملک الموت بھی قریب ہے ادھروں سرکار بھی جلوہ فرماؤن والے نے اس طرح جناب دروازے پہ ٹک ٹکی لگا لئی کدوں مدینے والا آوے گا کدوں سونا چہرے والا آوے گا کدوں آن کے اپنا دیدار کراوے گا دو کڑیاں رک جا اے تقدیرے دو کڑیاں رک جا اے تقدیرے منو لگیاں توڑ نبھا لین دے میں جان حوالے خود کرے سام میں جان حوالے خود کرے سام اس جان دے مالک دعا لین دے
اوے ساڈا راکھا کملی والا سارے پڑھو ساڈا راکھا کملی والا اے ساڈا جدا جدا راکھا سونا ہے ساڈا راکھا کملی سارے پڑھو سارے ساڈا راکھا کملی اوے والا اے سانو کون مٹاون والا اے ساڈا راکھا جدا جدا محمد مصطفیٰ بھی سلطان مدینے دا کملی والا سونا رکھوالا ہے وہ پڑے گا ساڈا راکھا کملی والا اے ساڈا ساڈا راکھا کملی اے والا اے سانو کون مٹاون والا اے ساڈی اس سونے نال لگ گئی اے ساڈی اس سونے نال لگ گئی اے جڑا توڑ نبھاون والا اے ساڈی اس سونے نال لگ گئی اے جڑا توڑ نبھاون اے رو رہا وے ادھروں سرکار دی ذات جلوہ فرماوے نے سرکار دی ذات جلوہ فرماوے نے آن کے سرکار نے کلمہ پڑھایا ہے مسلمان ہویا حضور دی غلامی دے اندر شامل ہو گیا ملک الموت آیا روح کڈی اللہ اکبر کبیرہ باپ بول کے عرض کردہ یا سونیا مدینے والے آؤ سونیا محبوبہ اے پہلا ساڈا سی ہن کلمہ پڑھا کے تساں اپنا بنا لیا اے اے کملی والیا سونیا محبوبہ تیرا غلام اینو اپنے نال ہی لے جایا جے سرکار نے جناب اس بندے نو غسل اپنے ہتھی دیتا اس نوجوان دی محبت دا جناب ویکھیا جے سلا کی ملیا سرکار نے اپنے ہتھاں دے نال غسل مبارک کرایا وے سرکار نے خود کفن پہنایا ہے ہن جنازہ لے کے جدوں چلے نے اے سرکار پبا پار پہ چل دینے صحابہ اکرام منظر ویکھدے پئے نے جدوں جنازہ ہو گیا تدفین ہو گئی ہے سرکار نے اپنے ید اللہ دے ہتھاں دے نال قبر دے اندر اتاریا حضرات کیسا نوجوان خوش قسمت ہے او جنوں ہتھاں مصطفیٰ دیاں نے قبراں چ اتاریا ہے جس نو مصطفیٰ دے ید اللہ دے گورے گورے تے پیارے پیارے ہتھاں نے قبر چ اتاریا ہے کنا نوجوان مقدرہ والا ہے سرکار دی بارگاہ صحابہ حاضر ہو کے عرض کر دینے کملی والیا اج تک کدی اکھاں نے منظر نہیں ویکھیا تسی جدوں جنازے دے نال چل دے پیسو اپنیاں ایڑیاں نیچے نہیں سو لگا رہے سونیاں خیرے یا اللہ نے قانون بدل دیتا ہے جنازے وچ چلن دا سرکار فرمایا نہ قانون بدلے آوے نہ شریعت بدلی ہے اس عاشق دے جنازے وچ رب دے فرشتے اینے آئے سن مینوں قدم رکھن دی جگہ ہی نہیں سی ملدی پئی یہ سرکار دے عشق دی وجہ سی ایک یہودی دا منڈا ہو کے سرکار دے نال پیار کرے تے او دا مل پہ جاندا ہے تے جے ایڈا جوان بندہ تے ایڈا سمجھدار تے سمجھداری دیاں گلاں کرن والا بندہ ہے سرکار نال پیار کرے تے سرکار مول نہ پا دیں گے اس وجہ کر کے میں کچھ بھی نہیں جے تیرے نال میری کوئی نسبت نہیں یا رسول اللہ یا حبیب اللہ میں کچھ بھی نہیں جے تیرے نال میری کوئی نسبت نہیں میں سب کچھ ہاں جے میں تیرا صداواں حاضری لوا لو بس گل مک گئی ہے میں سب کچھ ہاں جے میں تیرا صدا
ساڈے ساریاں دی زندگی دا معیار اور مقصد یہ ہے کہ اسی سرکار نال محبت کریے، اسی سرکار نال پیار کریے۔ جے ساڈا پیار سرکار نال نہ ہویا تے پھر ساڈی نماز روزہ حج زکات کسی عمل کسی کھاتے وچ اس وجہ کر کے ود چڑھ کے اپنے محبوب نال محبت کرو اور سارے رل کے دعا کرنی ہے اللہ اس ذکر دی برکت نہ میرے بزرگانوں صحت عطا فرمائے، آمین بجاہ بالنبی الامین۔ جنہ دوستہ سنتا ادا کرنی ہے سنتا ادا فرمائے۔